سفیر امن، سفیر توحید و سنت، چیئرمین سپریم کونسل این ٹی ایس پنجاب جناب حضرت مولانا سید شفاء اللہ شاہ صاحب بخاری کہ او آمنے اور تھوڑے سامنے قرآن و سنت دے جواہر پارے پیش فرماویں۔ استقبال کرو شہزادہ اہل سنت، سفیر امن، سفیر توحید و سنت حضرت مولانا سید شفاء اللہ شاہ صاحب بخاری تھوڑے سامنے خطاب فرمائے سے جلدی جلدی پنڈال دے اندر آمڑ دی بار آلے کوشش کرو شاہ صاحب کا بیان شروع ہونا پیا۔ الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وأصحابه الأتقياء أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أفمن يمشي مكبا على وجهه أهدى أمن يمشي سويا على صراط مستقيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم
إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ذی قدر علماء کرام، معزز بزرگوں اور نوجوان بھائیوں، ایک صاحب ایمان کی امیدوں کا مرکز اور محور اس کے رب کی رحمتیں ہوتی ہیں۔ اس کی زندگی کی ایک ایک گھڑی اپنے رب کی رحمتوں کے بھروسے پر رواں دواں رہتی ہے۔ صاحب ایمان کی زندگی اللہ کی رحمتوں کے بھروسے پہ رواں دواں ہوتی ہے، اور بے ایمان بندے کی زندگی مخلوق کے سہاروں پہ رواں دواں ہوتی ہے۔ ایک صاحب ایمان کی زندگی کا سہارا اس کا طاقتور خاندان نہیں ہوتا، ایک صاحب ایمان کی زندگی کا سہارا اس کی دولت دنیا نہیں ہوتی، ایک صاحب ایمان کی زندگی کا سہارا اس کے دوست و احباب نہیں ہوتے، بلکہ ایک صاحب ایمان کی زندگی کا واحد سہارا رب کی رحمتیں ہوتی ہیں۔ اور جب ایک بندہ مومن اپنے رب کی رحمتوں کے بھروسے پہ اپنی زندگی کو رواں دواں کرتا ہے تو اس کی خوشیاں اللہ اپنی رحمتوں والی خوشیاں بنا دیتے ہیں، اس کے غموں میں اللہ اس پہ اپنی رحمت کی چھتری تان لیتے ہیں، اس کی تجارت کو اللہ اپنی رحمت والی تجارت بنا دیتے ہیں، اس کے تعلقات کو اللہ اپنی رحمت کا سہارا عطا فرماتے ہیں، اس کی کوشش و کاوش کو اللہ اپنی رحمتوں سے کامیابیوں سے ہمکنار فرماتے ہیں، اس کا ایک ایک قدم اپنے رب کی
رحمتوں کے سہارے پہ چونکہ اٹھتا ہے، لہذا اس صاحب ایمان کے ہر قدم پہ اللہ کی جناب سے اس صاحب ایمان کو عزتوں اور کامرانیوں سے نوازا جاتا ہے۔ دولت کے سہارے چلنے والا ناکام، اقتدار کے سہارے چلنے والا ناکام، زمینوں کے سہارے چلنے والا ناکام، جائیدادوں کے سہارے چلنے والا ناکام، ورکروں کے سہارے چلنے والا ناکام، ووٹروں کے سہارے چلنے والا ناکام، خاندان کے سہارے چلنے والا ناکام، وزیروں کے سہارے چلنے والا ناکام، فوجیوں کے سہارے چلنے والا ناکام، وکیلوں کے سہارے چلنے والا ناکام، حسینوں کے سہارے چلنے والا ناکام، پیروں کے سہارے چلنے والا ناکام، خطیبوں کے سہارے چلنے والا ناکام، مدرسین کے سہارے چلنے والا ناکام، سرمایہ داروں کے چندے کے سہارے چلنے والا ناکام، اور رب کی رحمت کے سہارے چلنے والا ہمیشہ ہمیشہ کامیاب و کامران۔ کیا خوبصورت جملہ میرے منہ چوں نکلیا، کلے بندے نے نعرہ مار کے اپنی محبت کا اظہار کیتا ہے، کو سبحان اللہ دے کیتا کوئی نہیں۔ یہ پکی ٹھکی گل پہ دسنا تو آمنا جی، دنیا دے سہارے چلن والا ناکام، دنیا اج تیری کل کسی اور دی، وزیروں دے سہارے چلن والا ناکام، وزیر اج تیرے نال کل کسی اور دے نال، فوجیوں دے سہارے چلن والا ناکام، فوجی اج تیرے نال کل کسی اور دے نال، خطیبوں دے سہارے چلن والا ناکام، خطیب اج تیرے نال کل کسی اور دے نال، رب دی رحمت دے سہارے چلن والا کامیاب اس واسطے کہ رب دی رحمت دے سہارے چلن والا اج بھی رب دی رحمت ہو دے نال، کل بھی رب دی رحمت ہو دے نال۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ جی۔ اور احساس ادو پیدا ہوتا ہے، اے یقین ادو پیدا ہوتا ہے جدو دل اللہ دے قرآن دی نورانیت کا مرکز و محور بن جائے۔ موضوع روایتیں سن کے قرآن دی حقانیت دے مقابلے دے ہوتے قصے اور کہانیاں سن کے دل روشن نہیں ہو سکتا، دل دلیر نہیں ہو سکتا، دل انسان منور نہیں ہو سکتا۔ انسان دا دل اندھیریاں تو اس وقت پاک ہو جاتا ہے جدو کسے انسان دے دل نو اللہ اپنے قرآن دی نورانیت نال منور فرما دے دے۔ سبحان اللہ۔ ساری کائنات دے عبادت گزارہ دے سید تے سردار امام الانبیاء خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، آپ کو اللہ تسلیاں دے کے فرما دینے، یا ایوہ النبی حسبک اللہ
ساتھی باہر پیچھے پنڈال دے قریب کھڑے ہو، ذرا اگے آ جاؤ یا بیٹھ جاؤ. ماشاءاللہ. یا ایھا النبی، توجہ میرے لے پاسے رکھیو. یا ایھا النبی حسبک اللہ. دولت دے پجاریاں نو دولت دا سہارا، اقتدار دے پجاریاں نو اقتدار دا سہارا، سونے دے پجاریاں نو سونے دا سہارا، زمیناں دے پجاریاں نو زمیناں تے جائیداداں دا سہارا، غیر اللہ دے پجاریاں نو قبراں دا سہارا، غیر اللہ دے پجاریاں نو بتاں دا سہارا، غیر اللہ دے پجاریاں نو سورج تے چڑھ دا سہارا. اور اے میرا نبی سہنا، تنو کسے اور دے سہارے دی لوڑ نہیں. یا ایھا النبی حسبک اللہ. تنو سہارا کدا؟ بولو سارے. اے میرا نبی، اے نبیوں دا سرتاج، تہانوں رب دیاں رحمتاں دا سہارا. جتھے جتھے میرا سوہنا محمد ہوئے گا، میریاں رحمتاں میرے سوہنے محمد دے نال نال ہون گیا. سبحان اللہ. جی اور پھر میریاں اگر میرے نال نال تسی اس ساری تمہیدی گفتگو چ نال شریک رہے ہو تو پھر بات سمجھ آئے گی. چونکہ میں اپنے محبوب نو اپنی رحمتاں دا سب تو وڈا سہارا قرآن دے نزول نال قائم کر دیتا ہے. اس واسطے ساری کائنات سمٹیاں ہویاں عزتاں اور پھیلیاں ہویاں عزتاں ایک پاسے، اور میں اپنے محبوب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینے دے اتے قرآن نو اتار کے ساری کائنات نو بہتیاں رحمتاں اپنے محبوب دے سینے دے اتے اتار دیتی ہے. اللہ اللہ. اس واسطے سب تو بڑی رحمت قرآن والی چونکہ میں اپنے محبوب دے سینے دے اتاری ہے، اس واسطے ساری کائنات دیاں عزتاں دے دعوے دار میرے قرآن دے قاری محمد دیاں عزتاں تو پیچھے رہ گئے، اور سب تو زیادہ عزتاں والا میرے قرآن دا سچا مبلغ و قاری محمد الرسول اللہ بن گیا. جی سبحان اللہ. سارے نبی بڑیاں بڑیاں عزتاں تے بڑیاں بڑیاں شانہ والے، لیکن میرے محمد دیاں شانہ سب تو اونچیاں. سبحان اللہ. جی مکے دے اندر ہوئے تے سب تو بہتیاں عزتاں والا، غار حرا دے اندر ہوئے تے سب تو بہتیاں عزتاں والا، طائف کی بستی ہوئے تے سب تو بہتیاں عزتاں والا، مدینے دا مسافر و مہاجر ہوئے تے سب تو بہتیاں عزتاں والا، نمازی ہوئے تے سب تو بہتیاں عزتاں والا، مجاہد ہوئے تے سب تو بہتیاں عزتاں والا، معلم ہوئے تے سب تو بہتیاں عزتاں والا، محقق ہوئے تے سب تو بہتیاں عزتاں والا، داعی ہوئے تے سب تو بہتیاں عزتاں والا، مبلغ ہوئے تے سب تو بہتیاں عزتاں والا، واعظ ہوئے تے سب تو بہتیاں عزتاں والا، اصحاب دی محفل ہوئے تے سب تو بہتیاں عزتاں والا، اور روم و فارس تے سفیرہ دی محفل ہوئے کہ میرا محمد سب تو بہتیاں عزتاں والا، بیت المقدس دی مسجد ہوئے تے سب تو بہتیاں عزتاں والا، تے ستا زمانہ دا راہی ہوئے تے سب تو بہتیاں عزتاں والا، تے میراج دا دولہ ہوئے تے سب تو بہتیاں
عزتاں والا. ساری کائنات پیچھے سب بہتیاں عزتاں میرے محمد دی جھولی میں اللہ نے پا دیتیاں نے. اس واسطے کہ میری اس کائنات دی سب تو بڑی رحمت قرآن اے میں اپنے محبوب دے سینے دے اندر اتار دیتی. سبحان اللہ. جی ایمان والے دا تذکرہ اللہ قرآن مجید ہی ایسے ہی کسے خوبصورت جے تناظر دے اندر کر رہے ہیں. والذین صبروا ابتغاء وجہ ربهم والذین صبروا ابتغاء وجہ ربهم وأقاموا الصلاة وأنفقوا مما رزقناهم سرا وعلانية ويدرؤون بالحسنة السيئة أولئك لهم عقبى الدار. قرآن دے جنہیں عاشق بیٹھے اونچی آنکھوں سبحان اللہ. سارا مجمع آکے سبحان اللہ. والذین صبروا سچا مومن بندہ. مومنہ دا تذکرہ پیچھے تذکرہ ہے یتذکروا اولو الالباب الذین یوفون بعہد اللہ. این اصل مومن جی مومن بندہ جی اپنے اللہ دے نال کیتا ہویا وعدہ او دے چ رلا نہیں پاندا او دے چ بے وفائی نہیں کردا. نا جی نا جی نا مومن بندہ الذین یوفون بعہد اللہ. مومن بندہ جس حال چ ہوئے رب دے نال اپنے وعدے نبھاندا رہندا ہے. سب تو بڑا وعدہ تے رب دی توحید دے جھنڈے نو اونچا رکھن دا وعدہ ہے. اللہ الذین یوفون میرے بل توجہ رکھو یار. الذین یوفون کو کھول یار میں کو سوکھا ہوں. الذین یوفون بعہد اللہ. جی دکان تے ہوئے تے رب دی توحید دا چرچا کردہ. جی مکان دے ہوئے تے رب دی توحید دا چرچا کر رہے ہیں. خوشیاں دے اندر ہوئے تے رب دی توحید دا تذکرہ. غمیاں دے اندر ہوئے تے رب دی توحید دا تذکرہ. ہسدا ہوئے تے رب دی توحید دا تذکرہ. نسدا ہوئے تے رب دی توحید دا تذکرہ. جی موسم نال ٹردا ہوئے تے رب دی توحید دا تذکرہ. موسم دیوانہ ہو جائے تے رب دی توحید دا تذکرہ. جی جی سجن ٹردے ہو تے رب دی توحید دا تذکرہ. سجن مخالف ہو تے رب دی توحید دا تذکرہ. جی جی فیکٹری چ بیٹھا ہویا رب دی توحید دا تذکرہ. جی زمینداری کردہ پیا رب دی توحید دا تذکرہ. حجرے بیٹھا ہویا تے رب دی توحید دا تذکرہ. محفلے چ بیٹھا ہویا تے رب دی توحید دا تذکرہ. جی ووٹ منگدا پیا تے رب دی توحید دا تذکرہ. تعلیم لیندا پیا تے رب دی توحید دا تذکرہ. تعلیم ونڈدا پیا تے رب دی توحید دا تذکرہ. تفسیر پڑھاندا پیا تے رب دی توحید دا تذکرہ. حدیث پڑھاندا پیا تے رب دی توحید دا تذکرہ. منطق پڑھاندا پیا تے رب دی توحید دا تذکرہ. بلاغت پڑھاندا پیا تے رب دی توحید دا تذکرہ. علم کلام پڑھا رہے ہیں تے رب دی توحید دا تذکرہ. جی عہدے مل رہے نے تے رب دی توحید دا
اپنی توحید چرچا علی دی شجاعت تذکرہ پھر اپنی توحید چرچا حسن و حسین دیا صبرت وفا دا تذکرہ پھر اپنی توحید چرچا امیر معاویہ دی دیانت و فقاہت دینی دا تذکرہ پھر اپنی توحید چرچا ملاد صبر دا تذکرہ پھر اپنی توحید چرچا اماں عائشہ سے حوصلے دا تذکرہ پھر اپنی توحید دا تذکرہ غزوہ بدر دے مجاہدہ دے حوصلے دا تذکرہ پھر اپنی توحید دا تذکرہ خندق دا تذکرہ بھی انہوں دے صبر دا تذکرہ پھر اپنی توحید دا چرچا غزوہ احد دا تذکرہ پھر اپنی توحید دا چرچا فتح مکہ دے عام معافیہ دے فیصلے دا تذکرہ پھر اپنی توحید دا چرچا صلح حدیبیہ دا تذکرہ پھر اپنی توحید دا چرچا دی بیت رضوان دیا عظمت دا تذکرہ پھر اپنی توحید دا چرچا مصطفیٰ دیا نماز دا تذکرہ پھر اپنی توحید دا چرچا مصطفیٰ دے جمال دا تذکرہ پھر اپنی توحید دا چرچا مصطفیٰ دے ابرو دا تذکرہ پھر اپنی توحید دا چرچا مصطفیٰ دے مکہ دا تذکرہ پھر اپنی توحید دا چرچا مصطفیٰ بھی میرا آج دا تذکرہ پھر اپنی توحید دا چرچا پیر طریقت عنایت اللہ شاہ بخاری حضرت صداقت کی نشانی حضرت مولانا ضیاء اللہ شاہ بخاری اہل سادات اہل سنت حضرت مولانا شفیع اللہ شاہ بخاری توجہ میرے علیہ پر سے ہاں جی ایک مومن بندہ یوفونا میں ذمہ داری سے آج یہ معنی کر رہا ہوں اور علماء کی توجہ چاہتا ہوں یوفونا بعہد اللہ مومن بندہ اپنے رب نل کیتا ہویا وعدہ آکو وفا کر دیتا جی اللہ جی خاندان ٹوٹ جاندہ ہے انہوں کوئی پرواہ نہیں کاش میرے نال نال بولو تو لطف بہتا منو ہے میری تقابل جی خاندان ٹوٹ دے ٹوٹ جائے چاچا رس دے رس جائے باپ چھٹ دے جنہ جنہ جی حوصلہ بولو سارے میرے نال جی باپ چھٹ دے زمین چھٹ جائے خاندان ٹوٹ دے زمین ٹوٹ جائے جی سجن رسدے نے تے رس جائے خطیب نسدے نے تے نس جائے جی سارا جگ ناراض ہوندہ تے ہو جائے الذین یوفون بعہد اللہ سارے جگ نو بھی نال ٹورے رب دی توحید دے تذکرے بھی نہیں انج بھی کدی ہویا کہ رب دی توحید دے مخالف ہوئی توڑے نال راضی بازی تے رب بھی راضی یہ بھی کدی ہو سکتا نا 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 جی موٹی تے سادی عام فہم بات جی میاں او بکر والیا تیرا دی توحید دا دشمن تیرے اوتے راضی ہے یہ مطلب ہے تیرا رب تیرے نال ناراض میں جملہ میں ذمہ داری نہ بول رہا جی تیرا دی توحید دے دشمن تیرے نال راضی یہ مطلب ہے رب ناراض رب دی توحید دا غدار تیرے نال راضی یہ مطلب ہے رب تیرے نال ناراض اگر غیر اللہ دا پجاری تیرے نال راضی تے ایک اللہ تیرے نال ناراض ان پہ یار ہے اللہ کی رضاؤں کا معیار کیا ہے کہ غیر اللہ دے پجاری تواڈے کول تنگ ہون تواڈے کول جی قبر دے پجاری توحیدیاں کولوں یرکدا ہوئے بولتے تھے جی اللہ اللہ جی فوت شدہ
ولیاں دی موت تو بعد انہاں دیا سجدہ تے سورا دا پجاری عشاء تو توحید والے کولوں پرا پرا نسدا ہوئے جی گھوڑے نو مشکل کشا منن والا ایک اللہ نو مشکل کشا منن والا تو پرا پرا ہوئے جی جی وفات شدہ انبیاء نو موت جا پیٹ تو بعد دنیا دی قبراں دے اندر دنیا دی زندگی دے نال زندہ منن والا قوم تے احمد او توحیدیوں دی پرا پرا ہوئے رسیا رسیا ہوئے اے مطلب ہے توحیدیوں دے تے اللہ راضی یہ سارے طبقے جن میں گڑائے نے یہ دعوے دار توحیدیاں دے نال راضی بازی تے توحیدی دعوے دار بھی انہاں نال راضی بازی تے پھر ککھ بھی نہیں جی خالی خولی قول ہی ہے جے پیا کھڑک دا دی وچ کوئی حقیقت نہیں جی اللہ اللہ جی سب تو سونا تے سب تو مٹھا اس کائنات دا رب دا محبوب جناب محمد الرسول جی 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 اللہ اللہ ہائے قرآن تیرے سمجھان دے قرآن ہاں جی بکر اکٹھا ہو گیا ماشاءاللہ اور جی جی اللہ اللہ اور توحیدی مولویوں بڑے کلوں علاقے دے مولوی چھٹن نہیں پیوں دے اور توحیدی محتمموں بڑے کلوں جی جی علاقے دے سرمایہ دار انہوں دے ناراضگیاں انہوں دا مقابلہ نہیں پہ کر ہوندہ میں اللہ اپنے قرآن دے سچے وارث تے قاری محمد رسول اللہ نو کی کہہ رہا او میرا سونا محمد میں تو انو کہہ رہا فصدہ بما تؤمر فصدہ بما تؤمر وآرض عن المشرکین اسٹیج والے علماء نو مستی آ رہی ہے سبحان اللہ کہہ رہے ہیں تو آنو تو میری گلہ شاید سمجھ نہیں آ رہی آواز نہیں آ رہی سارا مجمع کو سبحان اللہ فصدہ سنا لو تنو او مکے والے ابراہیم عالم الغیب اللہ کہنے نہیں سارا مجمع کو کون جڑے جڑے غیر اللہ دے پجاریاں نو مایوس کرنا چاہتے ہو سارے اللہ دا نام بلند کرو ایسے میں کو نہیں چاہتا کہاں کلہ تسی کہنا ہے اللہ جی آکھو گے انشاءاللہ جی اللہ اللہ جی جی میرا سونا مصطفیٰ دہائیوں دے 10 لوگنوں ابراہیم جی حاجت روا نہیں حاجت روا کلہ دے لوگنوں کوئی نبی عالم الغیب نہیں عالم الغیب کلہ سنا لوگنوں کوئی نبی تے کوئی ولی مشکل کشا نہیں مشکل کشا کلہ اللہ سنا لوگنوں پتر دین والا کلہ اللہ 10 لوگنوں دھیے دین والا کلہ اللہ عزت دین والا کلہ اللہ برکتوں دین والا کلہ اللہ علم دین والا کلہ اللہ راز دین والا کلہ اللہ تاج دین والا کلہ اللہ دی عزت دین والا کلہ اللہ مچھلی دے پیٹ اندر پھسے ہوئے اپنے نبی دیا آہو جاریاں نو سنن والا کلہ کون؟ واہ بھائی واہ بچے نو گل سمجھ آ گئی کون؟ بولو سارا مجمع بولو کون؟ جی فصدہ بما تؤمر سبحان اللہ یہ پورے قرآن مجید میں ایک ایسی آیت ہے جس میں لفظ امر سے باقاعدہ جڑا گل تنو آکھی گئی نا حکم دیتا گیا ہے وگرنہ محبوب سے محبت کے تقاضوں میں جو قرآن مجید نے اسلوب بیان کیا ہوتے بڑی عجیب ہوتے اللہ حکمانو پرا کرتے ہیں تے آرزوانو اگے کرتے ہیں اللہ اللہ چلیے ایک آرزو سناؤں آپ یہ تو نا انداز حکم ہے اکلی آئے تھے پورے قرآن مجید ایسی بڑی بڑے زور نہ جی جی فصدہ
بما تؤمر جو کچھ تنو حکم دیتا گیا ہے اللہ کی حکم دیتا گیا ہے اتی حکم میں ہر حال تے ہر شان دے اندر میرا قرآن سنا سن دے پیو تسی بھی مکے تبلیغ پہ کرنا تو میرا قرآن سنا آگو سبحان اللہ لیکن میں کھلو جاؤں تسی بول دے چال جا کوئی نہیں کوئی بندہ انہوں نے بار بار کہنا نہ پوے اتنا خوبصورت مجمع ہے مولانا عمر صاحب کو اور صاحب کو مبارک اور کامیاب جلسہ ماشاءاللہ پڑھیں گا سبحان اللہ جی جی اللہ اللہ لوگ جی کوئی نبی تے کوئی ولی مشکل کشا نہیں سنا لوگانو مشکل کشا اللہ فستا بما تؤمر تنو میں حکم دے دیتا ہے مکے میں تے قرآن سنا آج سبحان اللہ کرتے جاؤ تو بڑی خوبصورت ایک بات کریں گے جی جی مکے تبلیغ دا شوق پیدا ہویا تے قرآن سنا جی مدینے دا رستہ تبلیغ دا شوق پیدا ہویا تے قرآن سنا قرآن سنا مسجد نبوی دا بھی سہن ہوئے قرآن سنا صدیق نال پیار کردہ ہوئے قرآن سنا عمر نال محبت کر رہا ہوئے قرآن سنا اور بدر دے میدان کے اندر عزت پا رہا ہوئے قرآن سنا تیری زندگی دا ایک لمحہ اس حکم دے دیا وضاحت دے اندر سنان دے اندر عارض وَأَعْرِضْ عَنِ الْمُشْرِقِينَ میری توحید غدار دینار تیرا کوئی تعلق نہیں ہونا چاہیے مشرقان دل تیرا کوئی بولو نا انہیں دی پرواہ جی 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 وڈے تو وڈا کوئی مشرق رس جائے بول دیتے ہیں تیار ہو بھائی بکھر آلے سوچ کے گلے کریے جی جی اور وڈے تو وڈا غیر اللہ دا پجاری مشرق رس جائے سارا مجمع بولے جی جی اور اس دے رس جائے بھاوے میرا سکتا باپ کیوں نہ ہوئے جی جی میں تو ابراہیم خلیل اللہ دا منن والا وا میں تو دی ملت دا منن والا وا ابراہیم نے اپنے باپ کو دو ٹوک انداز دسیا ابا جی لما تعبدو مالا یسمع ولا یبصر ولا الذين صبروا ابتغاء وجه ربهم یہ میری توحید دا پہرے دار ڈٹیا ہویا میری توحید دا پہرے دار پنجابی کی کہندے میں کہنا ڈٹیا پیراں تے پار پان والا تسی کی کہندے ڈٹا ہویا اللہ جی
तौहीद दा पहरेदार टरकू नहीं होंदा डटिया होया टरकू समझ जरा किसी ने अखा कढ़ियां साडा तेरा बाइक का ठुस कहते ने टरकू ਅਸੀਂ ਚੰਦਾ ਬੰਦ ਕਰ ਦਿਆਂਗੇ ਟਰਕੂ ਉਹ ਫਲਾਣਾ ਖਤੀਬ ਅੱਜ ਤੋਂ ਬਾਅਦ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਨਹੀਂ ਆਏਗਾ ਜੇ ਤੁਸੀਂ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਦੀ ਗੱਲ ਕੀਤੀ ਨਹੀਂ ਜੀ ਨਹੀਂ ਇਹਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਟਰਕੂ ਜੀ ਅੱਲਾਹੁ ਅੱਲਾਹ ਮੌਲਾਨਾ ਮੰਨਾਨ ਸਾਹਿਬ ਮੇਰੇ ਮਨਸਬ ਕੇ ਤਕਾਜ਼ੇ हैं कि मैं तो गलों करनी ਜਿਹੜੀ ਗੱਲ ਮੇਰੀ ਤਨਜ਼ੀਮ ਨੂੰ ਫਾਇਦਾ हर मुबल्लिग का ये जिम्मेदारी है कि वो एक ऐसी गुफ्तगू करे जिस गुफ्तगू से आपके जत्थे को आपकी जमात को फायदा मेरी जात में मेरा फायदा ना विशा बल्ले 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 बशार ने तकरीर की थी हद्दा मुका दी समझ नहीं आई पता कोई नहीं लगा जी सुर बड़ी बढ़िया था ए नहीं कुछ भाई कुछ जमात का दर्द पैदा करो जी अल्लाह अल्लाह अल्लज़ीना सबरू इब्तिगा वजहि रब्बिहिम और कुरान दे आशिको सुभान अल्लाह ते आखो वाह छोटे बच्चे बहुते आशिक ने तुहाडे नालों जेड़े बड़े बैठे हो माशाअल्लाह ए भी सारे आखो सुभान अल्लाह सबरू इब्तिगा वजहि रब्बिहिम व अक़ामुस्सलाह व अनफ़क़ू मिम्मा रज़क़नाहुम सिर्रन व अलानिया व यद्रऊना बिल हसनति सय्य्य्अह उलाइका लहुम उक़बad दार जन्नातु अदनी यदखुलूनहा बिमा सबरतुम फनिअम उक़बद अल्लाह दी तौहीद वाला डटिया होया बाप रुस गया ते डटिया होया जी मोमिन बंदा चाचा रुस गया ते अल्लाह दी तौहीद दे उते डटिया होया मोमिन बंदा जी चंदे देण वाला रुस गया ते रब दी तौहीद दे उते डटिया होया खतीब मुंह वटा गया ते मोमिन बंदा रब दी तौहीद दे कलमे दे उते डटिया होया जी फुफी दे पुत्र रुस गए ने ते रब दी तौहीद मनण वाला रब दी तौहीद दे उते डटिया होया ओ मियां क्यों डटिया होया किनू राजी पे करना कहंदा मैं मौलवियां नू राजी नहीं पे करदा मैं अपने यारां नू राजी नहीं पे करदा सबर उतिगा वजहि रब्बिहिम डटा होता है कि उसका रब उस पे राजी हो जाए जी फतवे लाने ले फतवे लाते रहे कोई परवाह नहीं रब दी रहमतां नाल हो तो कोई परवाह नहीं सबरू इब्तिगा वजहि रब्बी जी दुकानदार वक्त वाले तवज्जो सुनियो मुवाहिद बंदा दुकानदार है मार्केट के अंदर दुकान पाई है सारी मार्केट 2 नंबर माल बेच रही है एक कल्ला 1 नंबर माल बेच रहा है ते गाहक कोई नहीं आउंदे ते दुकानदार नु आके कहंदे ने आज तो ही दिया तू पुता सच्चा बने होया तेरे कोल गाहक कोई नहीं आने तू भी साडे नाल 2 नंबर माल वे कहंदा ना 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 मेरी दुकान चले या ना चले मैं भूखा बसा रह लवांगा सबरू इब्तिगा वजहि रब्बी
میاں سارا علاقہ بکر دے زمیندار سود دے کاروبار پہ کر دینے، سودی قرضے پہ چک دینے، دوائیاں دے بدلے سودی قرضے پہ چک دینے، چنے دی فصل دے ہوتے سودی کاروبار دینا، سپریاں پہ کر دینے، فصلہ ساریاں سودی کاروبار پہ ہوندہ ہے۔ او میاں تو بوتا توحیدی بڑے ہویا ہے، تیرا کام کہیں چلے گا، تو بھی قرضہ چک لے، کہتے جی نا نا جی میں سودی کاروبار کرا تو میرا رب میرے نال رس جائے گا، ساری کائنات رستی ہے، میری بیوی رستی ہے تے رس جائے، میرے بچے خوش دینے تے خوش جائے، میرا ٹبر ٹوٹ جائے، میں اللہ دے رسول دے نال اعلان جنگ نہیں کر سکتا۔ او میاں انہیں حوصلے کی تولیاں نہیں کہتے جی صبر رب راضی ہو جائے جی سبحان اللہ۔ اگو لفظ نے چلو دو تین گلیں تھے اور سنو، صبر ابتغاء وجہ ربہم جی دکان پہ چلاندہ ہے، حرام دی کمائی نہیں کردہ، کیوں جی رب دیا رضامہ دا متلاشی ہے، زمینداری پہ کردہ ہے، حرام دی دوائیاں شامل نہیں کردہ، کیوں جی رب دیا رضامہ دا متلاشی ہے، مدرسہ پہ چلاندہ ہے، شیعہ دیا گھڑیاں ہو یا روایتہ طالب علمانوں نہیں پہ سناندہ ملواندہ، رب دا قرآن پہ سناندہ ہے، کیوں جی اس واسطے کہ رب نو راضی پہ کردہ ہے۔ کچھیاں گلہ کرتے لوگ کہندے نے ذرا مسئلہ ڈھلا کرو تے مولی منان صاحب مدرسے سال میں رونقاں ویکھو، مولی منان کہتا ہے، مولی زبیر کہتا ہے، مولی عمر کہتا ہے، مدرسہ چلے یا نہ چلے میں رب نو ناراض نہیں کر سکتا۔ اللہ کہتے نے او میاں کیوں نہ چلے، اور جنہاں نو توحیدی تے وہابی کہتے نے انہاں دا ذرا بکر دے مجمع تے ویکھو، میرا قرآن والے نے آواز دیتی ہے ٹھاٹھے مارتا ہویا سمندر توحیدی دا آ گیا، تو سارے پہ کہتے نے کوئی نبی تے کوئی ولی دعاوہ پکارا نہیں سنتے، دعاوہ پکارا سننے والا کون؟ سارا بکر بولو کون؟ صبر ابتغاء وجہ ربہم۔ ایک جملہ میں ضرور کہہ کے جانا، اللہ منو توفیق دیں تو تسی بھی مان لو آقا غفر آقا جی جی مولی زبیر کیوں ڈٹے ہوئے ہیں میاں ہر ویلے کہنا ہے جماعت کا ڈسپلن چاہیے ہے، میاں مولی عبد المنان کیوں ڈٹے ہوئے ہیں، باقی تو سارے ڈھلی پالیسی دے اوتے ٹرے ہوئے نے، تسی کیوں ڈٹے ہوئے ہو؟ او مولی عمر تو کیوں ڈٹے ہوئے ہیں؟ او مولی فلاح تو کیوں ڈٹے ہوئے ہیں؟ باقی تو سارے نے رلا ملا ایک کو کچھ کیتا ہویا ہے، تسی کیوں ڈٹے ہوئے ہو؟ توڑے مدرسے دے جلسے نہیں تو انہوں چاہی دے، کہنے نے جی مدرسے چلن یا نہ چلن، اسی تے جماعت نو قرآن و سنت دی سچی وارث جماعت سمجھ لیا۔ صبر ابتغاء وجہ ربہم، صبر ابتغاء اے نہیں بندیاں نو جڑیاں گلاں پسند نے رٹیاں رٹائیاں تقریراں کیتیاں تے بندیاں نو خوش خوش کیتا تے نہ سنو سنے، نا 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 سن دے پیو مکانہ میں توجہ رکھیو جی خطابت نہیں کہ رلا ملا، سن دے پیو اور سن دے پیو، اور خطابت نہیں کہ رلا ملا، ہر شے رلائی ملائی جا، نا نا کوئی راضی یا ناراض پرواہ نہ قیدی گرمی قاری صاحب مرحوم پڑھ دے ہوتے سن اللہ دی لکھا رحمتہ ہونا نہ دے
کہو آمین جی کوئی راضی یا ناراض پرواہ نہ بولو نا سارے کوئی راضی یا ناراض پرواہ نہ بولو تھوڑی بولی ہے کہہ گی میرے کو تو صحیح بولن نہیں ہوتی تھوڑی بولی جی کوئی خطیب کوئی ناراض ہوتا ہے تو پیا ہو تیار ہے میرے بننا وڈیا وڈیا جھٹا والے مولوی رسدے نے تے پھر اس وڈے وڈے مدرسے والا رسدے تے پیار سے اب میں یمشی مکبن علا وجہی ایک بندہ ہوئے جڑا ٹردے تے پیا لیکن وہ منہ دے اتے 12 بجے ہوئے نے وہ توتے اٹھے ہوئے نے وہ ہوائیاں اٹھیاں ہوئی نے پچھڑ والے پوچھتے نے مولوی صاحب تسی کیوں ہکے بکے ہو کہتے جی سمجھ نہیں پی ہوندی ٹردے نہ تو پیا پتہ نہیں پڑھنا کی ہے اینوں کہندے نے مکبن علا وجہی ٹریا تے ہے پرندے بس منہ بس ہو رہے ہیں اور بھائی توحیدیوں کے ساتھ اشاعت توحید والوں کے ساتھ جنہوں نے چلنا ہے نا وہ منہ بسور کے جب پیڑیاں شکلہ بنا کے نا ٹرن اور روشن اور چمکدار ہستے ہستے چہروں اور سینے کشادہ کر افمن یمشی مکبن علی وجہی پوری اسی جماعت نو ویکھیے یا اپنے علاقے نو ویکھیے ہاں جی اللہ دے پیغمبر کہندے نے اور سچا مومن جماعت نو ویکھی اللہ دی رحمت دا سہارا جماعت اتے ہوندا ہی مطلب تو کسے فہمی تو میں بڑا مدرس ہاں تے مینوں کسے دی ضرورت کوئی نہیں تے میں بڑا خطیب ہاں تے تیری میں دے غبار جو ہوا تے بھی نکلی سی پیار تے بھی نکلے گی ید اللہ یاد رکھو ید اللہ بڑے بڑے میں کرنے لے خطیبہ دے دوارے جو ہوا نکلی ید اللہ علی بولو ید اللہ اللہ دی رحمت دا سہارا جماعت ہوتے اللہ دی رحمت کا سہارا جی اللہ اللہ کوئی راضی یا ناراض پروانہ کہندی کرنی ہے کیوں اسا حمد خدا دی کرنی ہے ادھر تو چھولی بھرنی ہے گانے تے نہیں ڈکے پہ سکتے گانے دینے والا کون ہے مطلب تہاڈا ایمان نہیں میرا تے بڑا پختہ جنہیں مرضی مولوی بس جان میرا تو یقین ہے نہ میں مولویوں دا راز نہ مولوی میرے راز ساڈا سب دا دادا کلا بولو کون اسا حمد خدا دی کرنی ہے ادھر تو جھولی بھرنی ہے اور قاری صاحب مرحوم فرماتے ہیں کھاؤں پیوں کیا خوبصورت باتیں کرتے میں 2 مہینے ہو گئے گفتگو جتھے کدھر کرنا دھکو دھکی قاری صاحب دی اشعار سنانا اور انہوں نے خراج تحسین پیش کرنا جی اللہ میں سمجھنا کہ میں مقروض ہوں انہوں نے تذکرہ ہونا چاہیے جی یہ ساڑیاں کچھ سستیاں بھی نہیں بڑے بڑے نامور لوگ اور قاری اشرف صاحب مرحوم جماعتی ڈسپلن میں مثالی مبلغ تھے کیا تھے اللہ کی قسم اٹھا کر کہتا ہوں اس پورے سلسلہ بھکھر اور میاں والی میں ایسا مثالی مبلغ جس نے جماعتی ڈسپلن کا پہرا دیا ہو اس کا نام تھا قاری محمد اشرف جماعت نے فیصلہ کیا ساریاں محبتہ قربان کر دی بتاؤ کی تھی کہ نہیں کی تھی اور جنہوں کو یاد ہے ہاتھ کھڑے کر کے سٹیج والے بعد دسو منو یقین دلاؤ قاری صاحب نے اپنی سابقہ محبتہ جماعتی فیصلے تے قربان کی تھیا اور گفتگو فرمائی اللہ اللہ اس لیے وہ فرماتے تھے کوئی راضی یا ناراض پرواہ نہ کہنی کرنی ہے اسا حمد خدا دی کرنی ہے ہی درد جھولی اور وہ فرمانے ہیں سن جی کھاؤں پیوں اللہ دا کھاؤں پیوں بولو نا سارے جی ہم یا تھل والیا بکر جی تھلی تھلے نا
थलोचिया तू चने दी फसल नू उड़ीक न पिया तो मैं भी कई साल हो गए इन्होंने कहना पल्ली दा साग बड़ा दसदियो खोया ते कदी नहीं ना ही मैं सुने हैं तरखाट टाकू जाने ने सारे में शाह जी तुसी लेट आउंदे हो जी हुन पल्ली मुक गई अल्लाह अल्लाह सुभान अल्लाह आको थलोचियो सुभान अल्लाह सुभान अल्लाह कोई नहरी निजाम नहीं ऐसे थाली को नहरी निजाम है कोई नहीं कोई नहरी निजाम नहीं ना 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 तू किसे पीर दे आसरे दे उते बीज नहीं बोया हाँ जी ना ना जना तेरे चने दी फसल नू किसे बापे ने नहीं उगाया किसे पीर ने नहीं उगाया किसे वली ने नहीं उगाया किसे वजीर ने नहीं उगाया किसे खतीब ने नहीं उगाया तेरी मेहनत ने नहीं उगाया ना ना इन थलोचिया दिया फसलां नू उगाउण वाला कल्ला सारे जग दे उत्ते फसलां नू उगाउण वाला कौन दाणियां नू जमाण वाला कल्ला खाऊं पीऊं गाऊं पीऊं अल्लाह दा गीत गाऊं पुछण वाला पूछे मलिक साहब ऐतकी थोड़े चने दी फसल बड़ी वधिया हुई है तो मलिक साहब कहते हैं मैं जी ऐतकी गुजरात तो बड़े पीरा नू बुलाया सी पीरा ने फेरा मारिया है फसलां बड़ी वधिया हो गई ने ना छलिया सारी कायनात सच्चे पीर उत्ते थल्ले खलो के दुआवां मंगे जे रब ने बरकत दा फैसला नहीं कीता ते बरकत नहीं हो सकदी बरकत देण वाला बोलो सारे कौन सारे वो इज़न दिया बातें ने मौलवियों दिया बातें नहीं ये फूका नाल काम नहीं चलना ये रब दे इज़न ते दिया मशीयत नाल काम चलना जी जी खाऊं पीऊं अल्लाह दा ते गीत गाऊं गैरां दे ए वड्डी नमक हरामी ए वड्डी बोलो ए वड्डी जिदा गाइए गीत भी हो सकते गाइए अल्लाह अल्लाह जी अफमन यमशी मुकिब्बन अला वजही अहदा अम्मन यमशी सवीअन अला सिरातिन मुस्तकीम को जड़ा इंदे बार तुरे है एक कोवे जो बड़ी दलेरी ना लोगों को कह रहा है कान खोल के सुन लो अम्वातुन गैरु अहया वमा यशूरुना अय्याना युबअसून महातजाम पीड़ वाले अंबिया औलिया हत्ता के इमामुल अंबिया जनाब मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम भी अपनी मदीने वाली कब्र मुबारक के अंदर दुनिया की जिंदगी का नाम जिंदा नहीं हमेशा हमेशा के कौन सारा मजमा बोले हमेशा हमेशा जिंदा अल्लाह यमशी सवीयन अला सिरातिन मुस्तकीम तो दुहाइयां पापा के कह रहे हैं मा यस्तविल अअमा वल बसीर वलल ज़ुलुमात वलन नूर वलल ज़िल्ल वलल हरूर वमा यस्तविल अहया वलल अमवात इन्नल्लाह युस्मिउ मन यशा वमा अंत बिमुस्मिइन मन फिल कुबूर दुहाइयां पापा के कह रहे लोगों सुन लो वमन अदल्लु मिम्मन यदउ मिन दूनिल्लाह सब तो बड़ा गुमराह बंदा है जेड़ा रब दा दरवाजा छड़ के गैरुल्लाह कुल मंगे और सुनो और भावे इमामुल अंबिया खातिमुन नबिय्यीन जनाब मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम नु सच्चे ते सोरे कयामत तक सजदा रहे कोई जवाब नहीं मिल सकता इस वास्ते के सवालियां दिया सदा ते सोरा नु सुनन वाला कल्ला यमशी सवीयन अला सिरातिल मुस्तकीम अल्लाह करीम तुहानू भी सानू भी सब नू सीना चौड़ा करके
قرآن و سنت دی خدمت دی توفیق عطا فرما جنہیں نسنا ہے نس جائے جنہیں ٹرنا ہے ٹر پوے میرے تے تیرے واسطے سب تو بڑا سہارا رب دی رحمت دا سہارا ماشاءاللہ جی تو ساتھی ذرا تھوڑے تھوڑے یار اگے اگے تھی آؤ پیچھے ساتھی بڑے تنگ تھی نے پہن مولانا عمر صاحب چاہ پلاؤ فرجے گل سنانی جی کو بندہ چاہ پلاؤ مولی عمر چاہ پلاؤ اور مولانا عمر صاحب مولانا اسماعیل صاحب دیکھو ماشاءاللہ اے سادہ جڑا پنڈال ہے وہ بھر چکا ہے اس دے اندر جگہ کوئی نہیں میں شاہ جی تقریباً آج کو 4-5 دیڑا دے وچ 6-7 جلسے اٹینڈ کر چکا ہوں اور ہر جلسے دوتے سادے ہر جلسے دوتے الحمدللہ جتنی جگہ انتظامیہ بڑھے دی وہ جگہ بھر چکی ہوتی ہے پھر کائناتہ کھوڑیاں پوڑیاں اور ایک فرق ہور بھی ہے فرق ہو رہے ہیں بھئی جڑی جنڈا علی سڑک ہے نا اس تو اورا جڑے جلسے تھے نا ساری عوام انجری تے جی میں تساں بیٹھے نہ بولنا لے تے جڑے پرہ جلسے تھے نا انہاں نو انجے تھوڑا جے اشارہ کرنا پوندا ہے تے بڑے بولتے ہیں میں اندازہ لایا بھئی میاں دی مٹی تیز ہے تے ساری مٹی ذرا ہلکی ذرا تساں تھوڑے تھوڑے آگے آگے تھی تھوڑا جی حضرت شاہ جی بڑے خوبصورت انداز قرآن بیان کر رہا ہے اور اے بھی میں آکھنا چاہنا کہ الحمدللہ پھل دے لوگاں اور لوگاں نو پتہ لگ گیا ہے کچے دے لوگاں پتہ لگ گیا ہے الحمدللہ قرآن و سنت اگر چھڑا سکتے تو اشاعت التوحید و سنت علماء چھڑا سکتے اس واسطے لوگ اتنے جلسہ دے وچ آندے ہیں وگرنہ دوجے جلسہ دے وچ دیکھو اللہ دی قسم ہے وڈے وڈے علماء وڈیاں وڈیاں پگڑیاں والے وڈے وڈے مدرسہ والے آنے عوام کوئی نہیں ہوندی عوام نو پتہ ہے اگر قرآن سنائے سنت سنائے تو کون سنائے اشاعت التوحید و سنت علماء سنائے میں بلا تاخیر شاہ جی نے سفر کرنا ہے بڑا لمبا سفر کر کے آئے ہیں اور بڑا لمبا سفر کر کے بجنا ہے اس واسطے بلا تاخیر میں انہاں بچہ نوں سدینا جنہ بچہ نے اس مدرسے دے اندر پڑھے سارا سال اور الحمدللہ انعام دے حقدار ٹھہرے ہیں اس واسطے مدرسہ عربیہ جواہر القرآن دی انتظامیہ نو مبارکباد پیش کرے نے کہ انہوں نے سارا سال محنت کی تھی اور سارے سال کو بعد محنت کر کے نتیجہ تھوڑے سامنے رکھ دیتا ہے کہ لوگوں اے او مدارس ہیں جنہ دے اندر قال اللہ اور قال رسول پڑھایا ویندا ہے اور جیڑا تساں عشر زکات تھوڑا بہت اس مدرسے سے ڈھونڈیں دے ہو اس نو صحیح طور تے استعمال کریں اور کتنے بچہ نو انعام ملنا ہے مولانا محمد عمر صاحب فاضل ضلع ڈیرہ اسماعیل خان تجھے انہاں دا انعام ہے پہلا ہے ماشاءاللہ لائیں کون سا ٹھیک ہو گئے تسی مجھے مجھے دسو نا ساتھی جو ذمہ دار ہے وہ محمد عمر خان درجہ ثالثہ محمود والا ضلع بکھر محمد ساجد درجہ ثالثہ ڈیرہ اسماعیل خان بچوں کے نام لیں محمد انس اسی آکھو ماشاءاللہ ماشاءاللہ کو بھائی سارے ماشاءاللہ محمد ساجد درجہ ثالثہ ڈیرہ اسماعیل خان جی محمد انس درجہ ثانیہ ڈیرہ اسماعیل خان محمد ساجد جلدی آؤ جی محمد عرفان ڈیرہ اسماعیل خان محمد ارسلان بڑنگا شہر جی محمد عرفان یہ بھی بڑنگا شہر محمد ہارون محمد ہارون ڈیرہ اسماعیل خان محمد عرفان ڈیرہ اسماعیل خان محمد مدنی مظفر گڑھ
اعزازی انعام محمد ہارون درجہ خامسہ اوانا والا جنوبی ضلع بکھر ہے نا جی وفاق کی جو اچھی پوزیشن کی دیئے اس واسطے انہوں اعزازی انعام ملتا پیا ناظرہ دی تکمیل جنہ بچہ نے ناظر قرآن پاک پڑھے وہ تشریف گھنا میں جی محمد ابو بکر ڈیرہ اسماعیل خان انہ دی دستار بندی ہونی ہے چھوٹے چھوٹے بچے ماشاءاللہ جی ناظرہ قرآن پاک انہ نے مکمل کیتا جی محمد توقیر محمد فواد یہ توقیر ہے محمد فواد محمد شازر ماشاءاللہ جنہ بچہ نے حفظ دی سنتہ حاصل کر لیا جی ماشاءاللہ جی اللہ حافظ عالم با عمل بنا صاحبزادہ زہیب صاحب عمر صاحب دے صاحبزادے ہیں انہ دی شاہ جی اعزازی دستار بندی فرما رہے ہیں محمد ارسلان حافظ محمد ارسلان جی اپنی سند وصول کریں جی وفاق المدارس محمد ارسلان جی محمد عرفان انہ بچہ نے حفظ مکمل کیتا ہے اور اے اپنی سنتہ وصول کریں دے پہن جی محمد عرفان اے وفاق المدارس دیا جی سنتہ محمد اکرام جی مظفر گڑھ جی عصمت اللہ جی عصمت اللہ جی محمد فاروق محمد فاروق ابو ہریرہ جی حافظ محمد ابو ہریرہ ماشاءاللہ جی تساں تھوڑے تھوڑے کہہ کے تھیو توجہ کرو یہ ویڈیو تک ہمیں دیجیے اجازت اپنا خیال رکھیے گا اللہ حافظ